او کسے کنجر دی گل سن لیا کر۔ ہاں۔ وے، کی ایہہ کر؟ میں اوہنوں کہیا اندر جا، تے گئی نہیں۔ پتر، تیری خواہش کی اے، دس؟ ابا جی، میرا ویاہ کرا دیو۔ پتر، پہلے وڈا تے ہویا۔ فل وڈا ہویا پیا۔ پرسوں توں تے میں ستے ساں۔ ہاں۔ تے توں مینوں کہیا نہیں سی؟ کی؟ او کلا سویا کر، ہن وڈا ہو گیا۔ او پتر اوئے، گل تیری ٹھیک اے۔ چلو سوچنے آں کوئی، کم کاج وی تے کر نا۔ ابا، توں میرا ویاہ کرنا نا، ہاں۔ میں کم تے لگ جانا۔ کم۔ اس توں وڈا کیہڑا کم نہیں؟ واہ میرا پتر، بہت صحیح نے، کیا بات ہے۔ اس توں وڈا کم ہی کوئی نہیں دنیا وچ۔ روزانہ تیرے محلے چوں لامھے آندے نے۔ کچھ آندا ہی ہونا۔ ہاں۔ آ تیرا کچھ جاندا تے بھلوان جی دسو ذرا۔ جے تیرا کچھ جاندا تے دس، اسی ذمہ دار آں۔ او لامھے آندے نے، لوکی تیریاں شکایتاں لاندے نے۔ او کسے دے آنڈے بھن آنا، کسے دیاں ککڑیاں مار آنا، کسے دا کجھ کر آنا، کسے دا کجھ کر آنا توں۔ تے جوان بندے دے لامھے ہی آنے نے۔ ہاں۔ جدوں اوہدا ویاہ نہیں کرے گا تے اوہنے انج ہی کرنا۔ بہت اچھے۔ کتھوں کراں تیرا میں ویاہ اوئے؟ ایہہ ہن تیرا کوئی لامھا آیا نا تے تینوں میں چھتر پھیرنے نیں۔ او نہیں چھڈاں گا، بندہ بدمعاش۔ اوئے چاچا خیر دین۔ جی۔ اج تیری خیر نہیں۔ جناب، تسی ہے کون ہو؟ او گھوڑے تک گلی نہیں پہنچے۔ او گھوڑے تک انگل نہیں پہنچی، اوہنے گھوڑے دے پچھے دتی۔ اوئے چاچا خیر دین۔ اوئے کی ہوندا؟ سکون نال گل کر توں، مطلب۔ اوئے اسی بدمعاش بننے آں۔ ہاں جی۔ کوئی معمولی بندے نہیں، منا بدمعاش۔ منا بدمعاش؟ آہو۔ کتھے، بلا اوہنوں۔ کتھے منا؟ منا بدمعاش او تہاڈا بھنویا اے۔ جناب، مینوں تے کسے بدمعاش دی گریبی لگن ڈئی۔ چاچا۔ ہاں۔ تیری عزت کرنے آں۔ کر۔ اپنے سائیں منڈے نوں سمجھا۔ ایدھر کی کر آیا ایں؟ کی ہویا؟ ساڈے گھر وٹے ماردا اے۔ ایہناں دے گھر وٹے مارنا اوئے؟ اگے آ کھوتی دیا بچیا۔ اوئے میرے کولوں ڈر۔ اینا بڑا۔ ڈر بدمعاش۔ صبح سکولے جانا، چل دفع ہو۔ چل جا کے سو۔ او گولی نہ مار۔ اک منٹ ٹھہر جا، توں گولی مار دے۔ میرے تے پانی پیا، میں تیری بھین کڈھ لینی اے۔ اوئے، ایہدے چوں گولیاں نکلدیاں۔ اک کھٹی مٹھی دے۔ او بندہ مارن والی گولیاں نکلدیاں۔ میرا ابا مار دے۔ ہاں۔ اوئے، اوئے، او پتر۔ تیرے گھر لامھا آندا نا؟ آہو۔ ایہنے جمے مار ایہنوں۔ او نہیں، نہیں، بدمعاش، کھلو جا پتر، کی پیا کرنا؟ او میں تیرا پیو آں۔ کنے کہیا؟ تیرا پیو نہیں؟ نہیں۔ اج توں وی قتل ہوئے گا میرے توں۔ آ ویکھ تے سہی بدمعاش۔ دس ذرا۔ پستول پھڑ کے ہاں۔ ملکاں دی گلی چ پھرن ڈیا۔ فیر؟ ہاں۔ میں کہیا، کی ہویا؟ ہاں۔ کہندا، اوہدیاں بتھاں مینوں لنگھن نہیں دیندیاں۔ آ لے۔ بدمعاش، دشمنداری اوتھے۔ فل بھجیا۔ اچھا۔ ہاں۔ ایتھوں تک بھجیا، ایتھوں لے کے۔ ہاں۔ گلا گلوچ۔ اوئے۔ مینوں ملیا۔ میں کہیا، کی ہویا؟ ہاں۔ ہیں؟ بھجیا ایں؟ ہاں۔ کہندا، اک بندہ کندھ ال منہ کر کے کھلوتا سی، میں اوہنوں نظر ہی نہیں آیا۔ بہت اچھے۔ اوئے، میرا دماغ پھر گیا نا، تے ایتھے لاشاں وچھ جانیاں ای۔ کی کر دیں گا؟ کی کر دیں گا؟ لاشاں وچھا دیاں گا۔ میں تہاڈے ٹوٹے ٹوٹے کر دیاں گا۔ میں تیرے گھر جاواں گا، چھوٹے چھوٹے کر دیاں گا۔ اوئے۔ تیری ماں لبھن ڈئی اے۔ او کاہتوں؟ کہندی اے میں روٹیاں لپیٹنیاں، پونا لاک نال بنھ کے چلا گیا۔ اوئے ساڈی دہشت اے۔ ایہہ کیہڑی دہشت اے؟ لالچا ساڈا۔ ککڑیاں دے کھڈے چ وڑ کے کہندا جی عزتاں ہی لٹاں گا۔ ہاں۔ جناب، ہویا کی، مینوں دسو تسی۔ ایہنے ساڈے گھر ماریا وٹا۔ وجیا کیہنوں اے؟ آ ویکھ رہے او؟ ویکھ رہیا۔ ایتھوں لنگھ کے گیا۔ تے اوتھے رستہ، اک منٹ ٹھہر جا۔ اکھاں دے ہتھاں دے دتے، تیرے اکھاں اگے آن ڈئیاں۔ ایڈی عینک لائی۔ ٹھیک اے۔ ایویں۔ ٹھیک اے۔ اج توں بعد جناب تہانوں کوئی شکایت نہیں آئے گی۔ جے مینوں اج توں بعد کوئی شکایت آئی سائیں دی، ہاں، تے میں تیری پڑپڑی چ گولی ماراں گا۔ او نہ ماریو، بڑا گند ای۔ گند۔ اوئے۔ چل۔ میں آخری وارننگ دے کے چلیا۔ آخری وارننگ دے کے چلیا۔ بکواس نہ کریں اگوں۔ چل نکل جا۔ او میری گل سن پتر۔ ہاں جی۔ بیٹا، ایویں کسے دے گھر وٹے نہیں ماری دے، ایویں لڑائی نہیں لڑی دی۔ اوہ اپنے بھرا ول وی دیکھ، جیہڑا تعلیم حاصل کردا اے، پڑھن واسطے گیا خیر۔ تے اوہنوں کیہنے کہیا پڑھ؟ میں نہیں کہیا پڑھ، نہ پڑھ۔ پتر۔ ابا جی، السلام علیکم ابا جی۔ وعلیکم السلام بیٹا۔ کی حال نے؟ پتر، اج توں فیر ناشتہ کیتے بغیر چلا گیا سیں۔ ابا جی، کوئی گل نہیں، روز the routine اے، خیر اے۔ اچھا۔ ہن بھین اے ساڈی، اوہنوں کی کہیے؟ ٹھیک اے۔ سائیں، توں سنا۔ لمیا پے، تینوں یاسین سناواں۔ بھرا اے تیرا، حیا کریا کر۔ او کی حال ای؟ ٹھیک اے، پہلے میرے چ لہراں آندیاں سن۔ توں ٹی وی اے؟ ٹی وی اے۔ بھرا واں میں تیرا وڈا، میری عزت کر۔ تیری عزت کر، 2.5 لا دے تینوں۔ تیرے کبوتراں دا کی حال اے؟ آ، چل اتے آ میرے نال۔ کیوں؟ اوئے، او میرے، اوئے، انی دیا گھروں لے نہیں سی۔ پچھان ہی لیا ہونا اے۔ میں تیرے کولوں تیرا تعارف پچھیا۔ تعارف اوہی تے دسیا۔ چودھری دتا۔ ہاں۔ دتا تہاڈی بھین نوں۔ توں چودھری دتا؟ چودھری دتا۔ تے دتا تہاڈی بھین نوں۔ کی ہویا؟ میں تینوں کیہا اپنا تعارف کروا، اینوں تھلے رکھنا ای ہن۔ تمہارے میں غصہ کیتا؟ نہیں۔ تے ور دتا تیری بھین نوں۔ بندے دا پتر بن، توں جاندا نہیں کیہڑے بندے تے ہتھ چک بیٹھا ایں۔ کون اے توں؟ او چودھری دتا کوئی عام بندہ؟ کی اے؟ چودھری دتا تھانے ورگے عملہ اٹھ کے کھلو جاندا۔ او کیوں جناب؟ صفائی کرنی ہوندی اے۔ صفائی کرنی۔ تعلق کی تیرا اوہدے نال؟ جاندا نہیں توں کیہڑے بندے تے ہتھ چک بیٹھا ایں۔ چودھری نوں ٹی وی والے لبھدے پھردے۔ او کیوں؟ قسطاں دینیاں۔ سارے دے تے، 1100 رہ گئے۔ تے دے، ٹی وی چکاؤن والا۔ کھوتی دیا بچیا۔ کی؟ توں جاندا نہیں چودھری نوں۔ چودھری تنیں منٹیں بندہ مار دیندا، میں تینوں دس دیاں۔ او کیویں؟ ساڈے گھر ست پروہنے آئے، اسیں تھاں تے مار تے۔ کس طرح؟ بھکھے۔ بھکھے۔ ادھر آ، چودھری اے کہ شیخ اے؟ ساڈی گلی کوئی ڈردا نہیں وڑدا۔ اوہدی کی وجہ؟ بند ای۔ کدھر جائے گا؟ تے اوہنوں کھلوا، سواریاں کھجل ہون، ہیں؟ اوئے بہتا مٹھا کھا کے لڑن والے چمونے۔ او تینوں تیرے ابے نے آکھیا بھنوئیا ٹھوک وجا کے رکھنا جے۔ پہلاں وی اک آیا سی، اوہ وی انج ای ماریا سی۔ تسیں ایہہ وی انج مار کے بھین بیوہ ای رکھنی اے۔ نہیں، ہولا رکھیا جاندا ایہدے نال۔ انی ماں دے بچیا۔ آوارہ حبشن دیا بچیا، آندے دتا تہاڈی نوں سارے۔ میں تے ہن آکھیا ای نہیں دتا تہاڈی بھین۔ توں جاندا نہیں چودھری کڈا تھبا بندہ، میں ڈھائی تن سو بندہ چودھری دے تھلے کم کردا۔ او کیوں جی؟ تھلے فیکٹری، اتے چودھری کرائے تے رہندا۔ فیر تسیں کہندے ہتھ ہولا وا۔ او پہلے مہینے ضائع ہون والے بچے۔ انی ماں دیا بچیا، مینوں انج کٹی جانا، میں تیری بھین دی منجی توں پھڑیا گیا اوئے۔ ادھر آ، اگے آ۔ چودھری شریف آدمی، تینوں پتہ لگ جائے چودھری کون، تیرے پیراں تھلوں تے زمین نکل جائے۔ کیوں؟ توں زلزلے دا منڈا؟ آ توں جاندا نہیں، تینوں پتہ لگ جائے، توں پریشان ہو جائے۔ ہاں۔ کہ چودھری کون اے؟ کون اے؟ بیمار اے۔ کل دا بخار چڑھیا۔ تسیں کٹی جاندے۔ چودھری پورے پنڈ چ سیانا۔ توں؟ جنہوں مشورہ دتا امیر کرتا۔ اوہ کیویں اوئے؟ تینوں مشورہ دیاں امیر کردے آں۔ کس طرح؟ بتی دا بل آؤندا ای؟ آندا اے۔ کنا آؤندا ای؟ 20-22 ہزار آ جاندا ای۔ ایسا مشورہ دینا، اینا نہیں آؤنا۔ اوہ کیویں؟ میٹر کٹا دے۔ آئے گا تے دسیں مینوں۔ ایہہ بتی تیرے پھپھی دے ٹرانسفارمر۔ او سولر لوا، کھوتی کے بچے۔ سولر لوا کے دوپہرے اتے ترپال پا تی۔ میں کہیا کی کہندا، دھپ نہ خراب نہ ہووے۔ انی ماں دا بچہ۔ کپڑے سواؤنا؟ آہو، سوانا۔ پاٹ جاندے نیں؟ آہو۔ ایسا مشورہ دینا، ساری زندگی نہیں پاٹنے۔ اوہ کیویں؟ کفن سوا لے۔ نال تلے والی جتی، ایڈا سوہنا لگے گا۔ بھائی، ہن ہتھ ہولا رکھاں کہ بھارا؟ اک شعر مینوں دماغ نوں چڑھیا ہویا اے، میں تہاڈے نال شیئر کرنا چاہنا۔ کہندا، زندگی سے تھوڑی وفا کیجیے۔ زندگی سے تھوڑی وفا کیجیے، بیٹھیے چائے۔